اج دے جمعۃ المبارک دی خوبصورت نشست دے اندر میں تھوڑے سامنے قرآن پاک دے 7ویں پارے دی سورہ مائدہ دی آیت نمبر 93 دا کچھ حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھوانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے. حضرات گرامی، بغیر کسے لمبی چوڑی تمہید دے اج دے جمعۃ المبارک دا موضوع ہے داماد مصطفیٰ. اس تو بھی ہولی بھی سبحان اللہ کہہ لو تو گل تو پھر بھی ہو ہی جانی ہے. داماد مصطفیٰ حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ آپ دے حوالے نال اج دے جمعۃ مبارک دی اس خوبصورت نشست دے اندر چند معروضات جناب دے گوش گزار کرانگا. اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے. حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ ایک دن تشریف فرما سن، اور بھی کچھ سنگی آپ دے کل بیٹھے سن، تو سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھئی سارے بیٹھے روے آجے حضرت علی آ رہے ہیں. کی فرمایا؟ سارے بیٹھے روے آجے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ آ رہے ہیں. جڑے سامعین بیٹھے سن انہاں کیا جناب خیر تے ہے آج اگے کدی نہیں انج فرمایا بھئی بیٹھے روے حضرت علی آ رہے ہیں، اگے بھی تے آپ تشریف لے آندے نے، آج کوئی خاص وجہ ہے؟ آپ نے فرمایا ہاں خاص وجہ ہے. حضور کی وجہ ہے؟ ہن سننا حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ارشاد گرامی. آپ نے فرمایا بیٹھے رہنا حضرت علی المرتضی تشریف لے آ رہے ہیں، او جدو تشریف لے آنگے تے آپ خود آ کے حضرت عثمان غنی دی شان بیان فرمانگے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود تشریف لے آنگے اور خود تشریف لے آ کے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان بیان فرمانگے. سب بیٹھے نے ان نظرہ سب دیاں دروازے وال لگیاں نے کہ کدوں علی آن، سب دیاں نظرہ دروازے وال نے حضرت علی پاک آ رہے ہیں. چونکہ حضرت امام حسن مجتبی نے فرمایا سی کہ حضرت علی تشریف لے کے آنگے تو آپ آ کے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان بیان فرمانگے. تنقیدن نہیں کہنا چاہتا، میرا مسلک تنقید والا نہیں، اسی اصلاحاً جملہ کہنا چاہنا میں یار جنہ دیاں شانہ خود آ کے مولا علی بیان کرن. نہیں بولے سارے، تفضیلیت اور رافضیت اور خارجیت اور ناسبیت الحمدللہ ساڑھے سنیہ دے نزدیک بھی نہیں. جڑی چیز میں عرض کرنا چاہنا یار جدیاں شانہ بیان کرنے واتے علی پاک آن تے جدے پہلے اناؤنسمنٹ کرن حضرت امام حسن مجتبی اس عثمان دے بارے وچ اپنیاں مجلساں وچ بہ کے حضرت عثمان دے بارے زبان تان استعمال کریں تینوں ڈب کے مر جانا چاہیے ہے. سنیوں نے اسی اس عقیدے تے چلنے ہاں، اس امام حسن نو مننے ہاں، اس مولا علی نو مننے ہاں جڑے خود حضرت سیدنا عثمان غنی دیاں شانہ بیان فرما دے رہے جڑے خود شانہ بیان فرما دے رہے. حضرت علی پاک تشریف لے آن لگے نے تو آڑے سامنے حضرت سیدنا عثمان غنی دی شان بیان فرمانے گے. ویسے کیسا ہو سما ہوئے گا، کیسا ہو خوبصورت منظر ہوئے گا جدو سب لوگ انتظار وچ ہونگے. ایس دورے کو اچھا خطیب، کو اچھا سید قرآن دا قاری، اچھا پڑھنے والا او دے انتظار وہ فلاں حضرت صاحب تشریف لے آ رہے ہیں وہ واز فرمانگے. تے کیسا منظر ہوئے گا جدو واز کرنا لی شخصیت خود مولا علی ہوئے گی. گرامی قدر حضرات سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دا انتظار ہو رہے. تھوڑی دیر تو بعد جدو مولا علی سنیاں دے پیر آ گئے
جڑا جڑا علی نو اپنا پیر مان دے ہاتھ چوکے ایک واری بولے سبحان اللہ ویکھو ویکھو کدا کدا ہاتھ تھلے وے کیڑا چوکے آندا پیا سبحان اللہ سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم تشریف لے کے آئے جہاں مولا علی تشریف لے کے آئے نے آپ نے آ کے سلام کیتا سلام کر کے سیدنا مولا علی شیر خدا نے اپنے غلامہ والوں بیکھی آئے کہ بے کے فرمایا او بیلیو سن لو آج جس ہستی دا ذکر میں کرنا چاہنا او ہستی ہے جیدہ ذکر اللہ نے قرآن میں بیان فرمایا ہے جس ہستی دا ذکر میں کرنا چاہنا او ہستی ہے جیدہ ذکر اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید اندر بیان فرمایا سب ساتھی ہمتن گوش ہو کے سیدنا مولا علی شیر خدا دی گفتگو سن دے پہنے آندھنے اے امیر المومنین حضور فرماؤ اللہ کریم نے کنج عثمان غنی دا ذکر فرمایا حضرت علی المرتضی نے فرمایا سنو اللہ کریم نے قرآن مجید ارشاد فرمایا اللہ فرماتا ہے وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا گناہاں وچ بسر نہیں کیتی فرمایا سمت تقو ایمان لیان تو بعد کم چنگے بھی کیتے نے تے نالے تقوی بھی اختیار کیتے تے تقوی اختیار کر کے انہوں نے غرور نہیں کیتا کہ اسی بڑے تقوی والے ہیں فرمایا وآمنو فرمایا تقوی لیان تو بعد بھی تقوی اختیار کرن تو بعد بھی فرمایا انہوں انج زندگی من کے گزاری ہے جی میں زندگی من کے گزارنے دا حق ہوندہ اگے فرمایا سمت تقو فرمایا پھر او دیتے تقوی اختیار کیتے وَأَحْسَنُ کہ فرمایا چنگی سونی زندگی گزاری ہے اللہ فرمایا وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ اللہ احسان کرنے والے نو پسند کر دے سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے خود اے آیت پڑھ کے لوگانوں دسیا او کائنات لیو اے او لوگ نے جنہاں دا ذکر اللہ نے قرآن چا بیان فرمائے آؤ ذرا میں ایک اور روایت پڑھنا چاہنا مصنف ابن ابی شیبہ دی روایت جلد نمبر 9 صفحہ نمبر 496 ان محمد ابن حاتب قال سمیت علیاً یخطب یقولو ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنها مبعدون حضرت محمد بن حاتب آپ فرمانے نے کہنے نے قالا سمیت علیاً آندھے نے میں اینا کننا نل مولا علی نو بیان کر دیا سنے آئے میں علی المرتضی نو بیان کر دیا سنے حضرت علی کی فرمایا قالا سمیت علیاً یخطب یقولو حضرت علی خطاب کر رہے سن تے خطاب کر دیا آپ نے فرمایا ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنها مبعدون اللہ فرماتا بے شک وہ لوگ جنہاں دا فیصلہ ہو چکیا ہے فرمایا او پہلے ہی ساڑھی طرف نے فرمایا اسی انہوں نے اچھے کام دا اجر عطا فرماواں گے فرمایا او بندے ایسے نے جڑے دوزخ تو بہت دور کر دیتے گئے نے جدوں آپ اتنی گل کی تھی سامین پوچھیا سرکار ایک کنہ دا ذکر اللہ نے کیتا ہے قالا عثمان منہم حضرت علی نے فرمایا جس آیت کے اندر اللہ نے جنہ ہستیاں دا ذکر کیتا ہے اونا ہستیاں وچوں ایک ہستی دا نام سیدنا عثمان غنی ہے جنہ دا ذکر اللہ نے قرآن چ بیان فرمائے اونا ہستیاں وچوں ایک ہستی دا نام عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہے آدھر ابن عساکر جلد نمبر 39 صفحہ 47 پڑھنا چاہنا ہوں حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دے کولو پوچھیا گیا جناب سانو کوئی عثمان غنی دے بارے کچھ سناؤ
حضرت عثمان دے بارے وچ سانو کو جو سناؤ سبحان اللہ ہن حضرت علی کو لو حضرت عثمان دے بارے وچ پوچھیا جا رہے حضرت عثمان دے بارے کوئی گل سناؤ حضرت علی نے کی فرمایا آپ نے فرمایا سنو حضرت عثمانوں نے جنہاں نو فرشتیاں وچ ذوالنورین آکھیا جاندا ہے فرمایا فرشتیاں دے اندر انہاں نو ذوالنورین کیا جاندا ہے بولو کی کیا جاندا ہے سارے بولو کی کیا جاندا ہے ذوالنورین کیا جاندا ہے حضرت محلب بن ابی صرفہ انہاں دے کولو پوچھیا گیا جناب اے دسو حضرت عثمان غنی نو ذوالنورین کیوں کیا جاندا ہے فرمایا اے ذوالنورین کہن دی وجہ ہے کہ حضرت عثمان غنی دے نکاح دے اندر نبی پاک دیاں دو بیٹیاں یکے بعد دیگریں آئیاں نے کیونکہ نبی دیاں دو بیٹیاں جی دے نکاح بھی چاہیاں کہ نبی نور ہے جی دے نکاح بھی دو بیٹیاں آ جان او عام نہیں رہندا بلکہ او ذوالنورین دو نوراں والا بن جاندا تائیں تے میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ کی تعالیٰ لے آپ نے کلم اٹھایا پر مندر نور کی سرکار سے پایا تو شالا نور کا نال ذوق ہے تو مل کے ذرا پڑھنا نور کی سرکار سے پایا تو شالا سارے دا عقیدہ تا ایمان ہے نا بھی حضور دیاں دو بیٹیاں حضرت عثمان غنی دے نکاح وچ آئیں اور پچھلے جمعہ دے اندر میں بڑا تفصیل نال عرض کر چکیا کہ حضور علیہ السلام دیاں بیٹیاں کتنی ہیں اور دو حضرت سیدنا عثمان غنی دے نکاح وچ آئیں اعلیٰ فرماتے ہیں نور کی سرکار سے پایا دو شالا نور کا مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا مبارک تجھ کو ذوالنورین جوڑا اللہ اکبر یا رسول حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے میں ایک دن نہ حضرت علی دے قریب ایک منڈا کھلوتا ویکھیا فرمانے نے وہ منڈا ایڈا سونا سی کہ ایڈا سونا نہ میں کدی کوئی بندہ ویکھیا تے نہ کوئی بڈھی ایڈی سونی ویکھی فرمانے نے اتنا خوبصورت بچہ سی نوجوان فرمانے نے ایڈا خوبصورت کہ میں نہ ایڈا سونا کدی کوئی بندہ ویکھیا نہ کوئی بی بی دیکھی فرماندے نے میں انج ویکھیا حضرت علی اللہ تے میں کیا اللہ تو انو عافیت عطا فرمائے اے جڑا کول کھلوتا جے کون ہے اور اسے آبادیاں دشمنیاں بیان کرنا لے وہ کدی بھی بیان کریا کرو حضرت ابو سعید کہنے نے میں کیا جناب اے کون جے جڑا کول کھلوتا ہے ایڈا سونا اے کون ہے سونا مولا علی دا جواب آپ نے فرمایا اے عثمان بن علی ہے اے میرا پتر ہے عثمان بن علی حضرت علی نے اپنے والی چارہ فرمایا اے عثمان بن علی ہے فرمایا اے میں علی دا پتر ہے اگلا جملہ سنی ہون ایمان تازہ آئے گا فرمایا یہ میرا بیٹا عثمان بن علی ہے میں نے اس کا نام عثمان ابن عفان کے نام پہ رکھا ہے اللہ اکبر حق چاہ یا فرمایا اے میرا پتر ہے اے دا نام عثمان بن علی ہے
فرمایا اے دا نام میں عثمان غنی دے نام تے رکھے آیا اپنیاں بیگانیاں کتاباں دے اندر موجود ہے ذمہ داری نال بات عرض کر رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ایک پتر دا نام سی عمر تے آپ نے اس پتر دا نام بھی حضرت سیدنا فاروق اعظم دے نام تے رکھیا اور پیر صاحب تسی جان دے ہو اسی گئے بھی ہیں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ دے ایک پتر دا نام جناب ابو بکر بن علی ہے آپ دا مزار عراق دی سرزمین تے الحمدللہ اللہ نے شہادت عطا فرمائی اسی انہاں دی قبر تے حاضری دیتی میں کیا تیری اج کسے نہ دشمنی ہوئے تو دشمن دا کدی نہ بھی لینا گوارا نہیں کردا ابو بکر عمر عثمان نو تو علی دا دشمن گننے میں پوچھنا چاہنا جے ابو بکر عمر عثمان یہ تریوے حضرت علی دے دشمن سن تے 10 علی پاک نے پتر دا نام ابو بکر کیوں رکھے ہے 10 حضرت علی نے اپنے پتر دا نام عمر کیوں رکھے ہے عثمان کیوں رکھے ہے علی پاک نے اپنے پترہ دے نام ابو بکر عمر عثمان رکھ کے کائنات والے نو دسیا کائنات والے ہو اگر اترے علی تے دشمن ہوں دے کدی میں پترہ دے نام انہاں دے ناماں تے نہ رکھ دا نہ رکھ کے دسیا اترے میرے دشمن نہیں میرے اترے سجن ساتھی نے یہ تے میرے سجن نے تاں ہی تے انہاں دے ناماں دے ہوتے اپنے پتران دے نام رکھ رہے ہیں پھر میں ایسے واتیاں نہ ہونا آجا دشمنیاں چھڑ دے نبی دے یاراں دا ویر چھڑ نبی دے یاراں نال پیار کر کہ ساڑے نال مل کے آکھیا کر بن یار نبی دے روند نہیں مارنا جنہیں پڑھنا ہے نا صحیح ٹل لا کے وہ ہاتھ چکو بیمار بندے نو معافی بڑھا بیمار انہوں بالکل معافی تو جنہیں نہیں پڑھنا انہوں تے پکی ٹھکی معافی جنہیں پڑھنا ایک باری ہاتھ چکو میں اسے بیلی دی زیارت تک کران در ماشاءاللہ مل کے دن آیا کھو بن یار نبی دیاں یاران دا اے فیصلہ پنجاتے باران دا اے فیصلہ پنجاتے بن یار نبی دیاں یاران دا بن یار ایک تفضیلی قسم دے بندے ساڑھے وچ شامل ہو کے جدو گل ابو بکر دی آوے جدو گل سیدنا عمر بن خطاب دی آوے جدو گل عثمان غنی دی آوے تے آگ چڑھ دے نہیں یہ در والے ہیں جدو حضرت علی دی گل ہے یہ گھر والے ہیں میں کیا اشیاں کو سن کے یہ در والے ہیں یہ گھر والے ہیں میں کیا خدا دی عزت دی قسم میں سر تے قرآن رکھ جدو تیرا سورا آوے کدی آکھیں اے در والا ہے تیرا سالہ آوے کدی تو آکھے آوے اے در والا ہے کدی نہیں آکھیں گا جی یہ تو میرے گھر والے ہیں جی یہ تو گھر والوں کے بھی گھر والے ہیں کیوں بھئی دینے کے نہیں کدی کسے آکھے سورا اے در والا ہے بولو تو صحیح یارو کدی آکھے کسے حضرت عثمان یہ در والے ہیں اپنیاں بیگانیاں کتاباں چو میں وکھا سکنا نبی پاک دے دادا جان نام عبد المطلب گل توجہ نہ سماعت کرنی عقیدے دی گل جے نام عبد المطلب اللہ نے کئی پتر دیتے بیوی دا نام ہے فاطمہ دے پتہ نہیں چون اللہ نے ایک پتر دیتا نام ہے او دا عبداللہ ایک پتر دا نام ہے ابو طالب ایک پتر دا نام عبداللہ ایک دا نام ابو طالب ایسے فاطمہ دے بطن وچوں عبدالمطلب نو اللہ نے ایک بیٹی عطا کی تھی آپ نے اس بیٹی دا نام رکھیا ام الحکیم البیدہ ام الحکیم البیدہ جناب عبداللہ نو اللہ نے پتر عطا کیتا جدا نامی اسم گرامی ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب ابو طالب تے لخت جگر دا نام مولا علی تے جناب
ام الحکیم البیدہ، ام الحکیم البیدہ ایدہ نکاح ہویا قریز دے نال، قریز کاف رے یہ زے، قریز دے نال، قریز دے نال نکاح ہویا ام الحکیم البیدہ دا۔ ام الحکیم البیدہ دے بطن وچوں ایک بیٹی ہوئی، اس بیٹی دا نام ہے اروا، اروا الف رے واو اگے یا اتے کھڑا دبر اروا، اروا دی ماں دا نام ہے ام الحکیم البیدہ، اروا دی دادے دا نام ہے عبدالمطلب، ادھر اروا دے دادے دا نام ہے اروا دے نانے دا نام ہے عبدالمطلب، اروا دے نانے دا نام چونکہ ماں ہے جدا نام ہے ام الحکیم البیدہ، تے ام الحکیم بیدہ دے باپ دا نام ہے عبدالمطلب، عبدالمطلب دا پتر ہے عبداللہ، او دے پتر دا نام اسم گرامی ہے جناب محمد، حضرت جناب ابو طالب دے پتر دا نام ہے مولا علی، ام حکیم دی بیٹی دا نام ہے عربہ، عربہ نو اللہ نے پتر عطا کیتا، اس عربہ نو جڑا پتر ملیا او دا نام ہے عثمان غنی۔ او یارا حضرت عثمان نو آکھنا لیو یہ در والے ہیں، میں کیا اپنیاں بیگانہ کتابہ کڈ کے بیگ، حضرت عثمان غنی میرے نبی دی سکی پھپھی دی تھی دا پتر ہے، نبی دی سکی تھی، نبی پاک دی سکی پھپھی دی تھی دا پتر او دا نام ہے عثمان۔ کہ پھر ایک چھڑ دے بغیرتی کرنی، یہ در والے ہیں، یہ گھر والے ہیں، او خدا دی عزت دی قسم ہے، یہ تیرا سورا تیرے گھر والا ہو سکتا ہے، یہ تیرا سالہ تیرے گھر والا ہو سکتا ہے، یہ تیرا جوائی تیرے گھر والا ہو سکتا ہے، کہ میں کہہ سکنا وانا ابو بکر میرے نبی دا گھر والا ہے، عمر میرے نبی دے گھر والا ہے، حضرت عثمان میرے نبی دے گھر والا ہے، حضرت ابو سفیان کی دی بیٹی ام حبیبہ میرے نبی دے نکاح وچے، ابو سفیان بھی میرے نبی دے گھر والا ہے، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا سالہ جی نے، اے میرے مصطفیٰ دے گھر والے نے، کہ بغیرتیاں چھڑ دیو کہ جی یہ گھر والے ہیں، یہ در والے، آ میرے نبی دا فرمان سن، کتاب میری نہیں، کتاب اہل تشیدی، کتاب دا نام ہے لوامع التنزیل، جلد نمبر 2 صفحہ نمبر 476، او دے اتے روایت ہے میرے نبی نے فرمایا من زوجنی وتزوج منی من الامت احد لا يدخل النار لانی سألت اللہ عنہ ووعدنی بذالک۔ میرے نبی نے فرمایا جن نے اپنی بیٹی دا رشتہ منو دیتا یا جن نے میرے کلو میری دھی دا رشتہ لیا، اللہ یدخل النار، فرمایا دوزخ وچ کبھی جا ہی نہیں سکے گا۔ اللہ ایک نعرہ تے مارو پتہ لگے ناری نہیں وجی نعرہ وجہ ٹکا کے ایک نعرہ مارو ٹھنڈ پوے دل دے اندر کوئی ہے گرد ادھر آواز کاٹا ہی ان کو ادھر بیلی مارے نعرہ اللہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد انی بن عباس ہاتھ چوکے بول درہ سبحان اللہ انی بن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لَيَشْفَعَنَّ عثمان بن عفان فی 70,000 من امتی قد استوجب النار حتی يدخلهم اللہ الجنہ او کما قال علیہ السلام۔ حضرت عبداللہ ابن عباس فرمانے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا حضرت عثمان غنی دی شفاعت دے نال اللہ کریم میرے امتیاں وچوں 70,000 امتیاں نو حضرت عثمان دی شفاعت دی وجہ نال جنت عطا فرما چھڑے گا۔
حضرت عثمان دی شفاعت نال اللہ کریم میرے 70,000 امتیاں نو قد استوجب النار حتیٰ کہ جدے تے جہنم واجب ہو چکی ہوئے گی ہر میں اونا بندیاں نو جنہ تے جہنم واجب ہو چکی ہوئے گی حضرت عثمان دی شفاعت دی وجہ تو اللہ جنت عطا فرمائے گا پھر میں کیوں نہ آکھاں جس نے مدحت کی ہے ذوالنورین کی سب ملے کے آکھو جس نے مدحت کی ہے ذوالنورین کی اس کو دولت مل گئی دارین کی اس کو دولت مل گئی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کیا عظمت اور شان ہے حضرت علی خود فرمانے نے میں حضور دی زبان مقدس چوں سنے حضور نے فرمایا جدو حضور دی ایک بیٹی دا وصال ہویا حضور نے دوسری بھی نکاح وچ دے دیتی حضرت عثمان نے جدو دوسری دا وصال ہویا حضور نے فرمایا اگر میری 40 بیٹیاں ہوندیاں دوسری روایت دل بعد اگر 100 تیاں ہوندیاں ایک ایک کر کے وصال کر دی جاندی میں ایک ایک کر کے عثمان سے نکاح وچ دیندہ ہی جاندہ حضرت عثمان غنی کیا عظمت اور کیا شان ہے ایک روایت اندر حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہم اور ایک روایت سیدنا عباس کا ذکر بھی آتا آپ اس روایت راوی فرماندے نے دور سی سیدنا صدیقی اکبر دا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور مبارک قحط پہ گیا کی پہ گیا جی قحط پہ گیا اللہ پاک اپنے حبیب دا صدقہ مسلمانانوں قحط تو محفوظ فرمائے فرماندے نے قحط جو دو پیانا تے لوگ پریشان ہو گئے تے حضرت سیدنا صدیقی اکبر دی بارگاہ چاہے آکے کہنے لگے یا امیر المومنین حضور قحط پہ گیا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا تو انو کوئی بھی تکلیف نہیں آئے گی فرمایا ان قریب اللہ تو انو اس مشکل وچوں نجات عطا فرمائے گا فرماندے نے آج حضرت ابو بکر صدیق نے ایک گل کی تھی فرماندے نے شام دا ٹائم ہویا ابو بکر صدیق کو ایک بندہ دوڑ کے آیا دوڑ دا آکے آندہ اے امیر المومنین مبارک ہوئے فرمایا کس چیز دی مبارک حضرت عثمان غنی دے 1000 اونٹ سامان نہ لدے مدینے آ رہے ہیں حضرت ابو بکر صدیق نے کی فرمایا سی کہ تو انو تکلیف نہیں پہنچے گی ان قریب اللہ تو انو اس تکلیف تو نجات عطا کرے گا اجر رات بھی نہیں ہوئی شام دا ٹائم قریب ایک بندہ دوڑ کے آیا حضرت ابو بکر کو جناب مبارک ہوئے 1000 اونٹ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے مال نہ لدے ہوئے مدینے والا آ رہے ہیں تے مدینے تے جدو لگا پتہ تاجرانو انہوں نے کہا لو بھئی دیاڑیاں صدیاں کرن دا ٹائم آ گیا مدینے میں قحط پہ ہے تے بندیاں نو ضرورت مال دی وہ دوڑے حضرت عثمان غنی دے کول اے عثمان کی گل ہے بھائی سانو پتہ لگا تو آڑا مال آیا فرمایا آیا ہے پھر مال ساڑھے آتے فروخت کر دے آپ نے فرمایا اچھا دسو کی کہنا چاہتے ہو آکھن لگے جی 10 روپیہ تے 4 روپیہ منافع دیاں گے آپ نے فرمایا تھوڑا ہے میں نو زیادہ چاہیے آندھنے جی 5 دیاں گے یعنی 10 روپے دا مال لوانگے گے تو اسی تو 15 دیاں گے فرمایا تھوڑا میں نو منافع زیادہ چاہیے سارے تاجر چونکہ اکٹھے سانا کھل لگے گھل سنو جناب پورے مدینے دے تاجر اسی سارے اکٹھے بیٹھے ہیں اسی 5 دینے پہ ہیں کیڑا تاجر ہے جڑا تانوں 5 تو زیادہ دے گا فرمایا تسی 10 پیچھے میں نو 5 دے رہے ہو تے میں نو منافع زیادہ لابدہ جی کتوں فرمایا میں 1 دیاں گا میں نو 10 دے گا آئے تسی تے 10 پیچھے 5 دے رہے ہو نا وہ میں نو 1 پیچھے 10 دے گا انہاں کیا جی پھر یہ ساڑھے تو سودا پار ہے جنہوں دل جے بیچ لو حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایویں نہیں غنی آکھے آ جاندہ آج تک کسے دا ایک کھوتے تے سامان آیا ہوئے تے بندہ آکھیا دے چھڑ ایک چھاٹی ہو چل کام کر
ایویں نہیں گھنی گھنی ہوندی پئی، ایک دو گدیاں تے سامان نہیں لدیا، 1000 اونٹ ہے، 1000 اونٹ۔ حضرت عثمان غنی نے فرمایا سب مال گلی وچ رکھ کے جنہ آئے، فرمایا سب اللہ دے رستے وچ خیرات کر دیو، پورے مدینے دے اندر تقسیم کر دیو۔ وہ 1000 اونٹ دے اتے لدیا سامان حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سب اپنے مدینے دے لوگاں میں تقسیم فرما دیتا۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس فرمانے سارا دن حضرت عثمان غنی نے مال تقسیم فرمایا، فرمانے جو رات پئی نا میں آ کے اپنے بستر تے لیٹیا، میری آنکھ بند ہوئی، قسمت جاگ پئی۔ بولیے ذرا محبت نہ سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس فرمانے نے جدو میری آنکھ بند ہوئی ہے، میں خواب دے اندر ویکھنا کیاں نبیاں دے امام، پیار نہ بولیے ذرا سبحان اللہ۔ فرمانے نے میں کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا ہے کہ آپ نو جدوں ویکھیا اس ٹائم آپ دی کیفیت کی سی، کہندے نے میں حضور نو ویکھیا نبی پاک نے اپنے اتے نور دی چادر دی بکل ماری ہوئی ہے، حضور نے نور دی چادر دی بکل ماری ہوئی ہے کہ حضور نے اپنے دستے مقدس دے اندر نور دی چھڑی پھڑی ہوئی ہے، حضور نے اپنے ہاتھ مبارک دے اندر نور دی چھڑی پھڑی ہے تے سرکار نے اپنے پیران دے اندر بڑے خوبصورت نالین پائے ہوئے نے۔ فرماندے نے میں جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا، آندے پاس میری نظر سرکار دے چہرے تے پئی ہے تے بس پھر سرکار نو ویکھ دے ہی رہ گیا، ٹک ٹکی بن کے سرکار دا رخ منور ویکھی جا رہے ہو۔ کہندے نے جدو میں سرکار والوں ویکھی جانا وہاں کہ نبی پاک نے بیک کے فرمایا اے میرے غلام کی گلے کی پیا بینا ہے، سبحان اللہ بولو گے تو گل اگلی کرا۔ سرکار نے فرمایا اے میرے غلام عبداللہ کی پیا بیکھنا ہے۔ سیدنا عبداللہ بن عباس کہنے نے سونے مدتاں ہو گئیاں نے زیارت کیتے ہیں، آج بڑی دیر تو بعد زیارت نصیب ہوئی، سرکار دل کر دے اے تن میرا اے چشم خوبے تے میں مرشد ویکھنا اے رجہاں دے مڈی اے لکھ لکھ چشمہ ہک کھولا ہک کچا اتنا ٹھٹھیا اے مینوں سب رنایاوے کہ میں ہور کی دے والے پچھاں دیدار ہے باہو اے منو لکھ کروڑا حجہاں حضرت سیدنا عبداللہ ابن عباس فرمانے نے جدو میں کملی والے آقا نو ویکھیا کہ میں عرض کی تھی سرکار آقا کدھر جا رہے ہو؟ سرکار نے فرمایا میں بڑی جلدی چاہوں۔ میں عرض کی تھی سرکار کس گل دی جلدی، کس چیز دی جلدی ہے؟ میرے کریم نبی علیہ السلام نے ارشاد فرمایا میرے غلام جلدی اس چیز دی ہے، آج میرے غلام عثمان نے مدینے میں بڑی خیرات کی تھی ہے، آج میرے غلام عثمان نے مدینے دے اندر 1000 اونٹاں تے لدیا ہویا سامان مدینے دے لوکاں میں تقسیم کیتا ہے تے اللہ تعالیٰ نے عثمان دی اس سخاوت نو بیک کے عثمان غنی واسطے جنت وچ ایک عالی شان دعوت ہے تمام فرمایا جنت وچ اللہ یا رسول
فرمایا اللہ تعالیٰ نے عثمان غنی دی او سخاوت نو وے کے اللہ نے جنت دے اندر ایک خوبصورت دعوت دا اہتمام کیتا ہے. فرمایا اے میرے غلام میں بھی اس دعوت چ شرکت کرنے واسطے جا رہے ہوں, میں بھی اس دعوت جا رہے ہوں. تے عثمان غنی جنت مدینے میں سخاوت کرن تے دعوتاں جنت تے چنیاں. پتہ لگدا ہے اللہ دے راہ وچ دئیے تے سخاوتاں دنیا تے رہ کے کریے نا تے جنت وچ بھی مقام ملدا ہے. تے تواڈے کولوں ہر جمعے والے دن بندہ لنگدا ہے تے تسی خالی ٹور جاؤ تے گل وارا تے نہیں کھاندی. اور کچھ نہیں, 100 روپیہ تے ڈاکٹر صاحب نو دے چھڑیا کرو نا. مسجد دا نظام بھی بہترین چلدا رہندا ہے تے اپنا نظام بھی بہترین چلدا رہندا ہے. سبحان اللہ بولیے ذرا ایک باری پیار دے نال. ساری زندگی سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ کریم علیہ السلام نال وفا پیار کر کے زندگی بسر کی تھی. ایک دن مدینہ پاک جامع ترمذی دی حدیث مبارک ہے, توجہ نال سماعت کرنا. مدینہ پاک اندر سرکار علیہ السلام تشریف فرما سن. قریب تک جنازہ گزریا. لوگوں نے عرض کی تھی حضور غلام سرکار جنازہ جا رہے ہیں. آپ نے فرمایا کدھا جنازہ جا رہے ہیں؟ غلام عرض کی تھی سرکار فلاں بندہ جدہ جنازہ جا رہے ہیں. آپ نے فرمایا تسی جاؤ جا کے پڑھ لو, میں نہیں پڑھنا. کی فرمایا تسی جاؤ پڑھ لو, میں نہیں پڑھنا. غلام عرض کی تھی سرکار تسی آپ پہ فرماندے ہوں کہ مسلمان دا جنازہ پڑھنا چاہیے. تو سرکار تسی کیوں نہیں جا رہے؟ جامع ترمذی پہ پڑھنا, سیاستہ دی کتاب. حضور نے فرمایا اس واسطے نہیں پڑھنا کہ اے بندہ ہوئے جڑا میرے عثمان دا دل وچ بغض رکھ دا سی. اے دل دے اندر میرے عثمان دا بغض سی. تو فرمایا اس واسطے میں دا جنازہ نہیں پڑھنا چاہتا, تو میں دعوت عشق و عمل پیش کرنا چاہنا. جدو کوئی گل نہیں جی محلے دار ہے, میں کیا ویکھے دے دل نبی دے یاراں دی محبت ہے. اگر حضور دے غلاماں دی دل وچ محبت ہے تو پھر جنازہ پڑھ لے. اگر دل وچ محبت نہیں تو خدا دا واسطے ہی ایسے بندے دا جنازہ نہ پڑھی, کیونکہ مصطفیٰ کریم علیہ السلام نے خود فرمایا دا جنازہ نہیں پڑھنا. کیوں؟ فرمایا دے دل وچ میرے عثمان دا بغض ہے. تو گرامی قدر حضرات نے جا تو نہیں ملنی ہے جنہیں نبی دے یاراں نال پیار کر کے زندگی بسر کرنی. اچھا آخری ایک دو باتاں عرض کرنا چاہنا. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ, نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سی, آپ نے فرمایا سی اے علی, اے میرے غلام عثمان. جی حضور. آپ نے فرمایا عثمان اللہ تعالیٰ تینوں ایک قمیض پہنوائے گا. کی فرمایا؟ تینوں ایک قمیض پہنائے گا. جزاک اللہ خیر. ابن اساکر دی روایت ہے, جلد نمبر 39 صفحہ نمبر 183. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا, آپ نے فرمایا اے میرے غلام عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا. لوگ تینوں آکھن گے قمیض لا دے. فرمایا پر تو لوکاں دے آکھے لگ کے قمیض لانی نہیں. لوکاں دے آکھے لگ کے قمیض لانی نہیں, حتیٰ کہ تو مینوں آ کے مل لیں, مینوں آ کے مل لیں. او قمیض کیڑی سی؟ او خلافت دی قمیض سی. خلافت دی. میں انہاں روایات اچھ نہیں پہنا چاہتا جو بڑی عجیب و غریب قسم دی روایات میں آپ دے شہادت دے حوالے دے نال, لیکن میں اختصاراً پچھلے سال بھی بیان کیتا سی. چونکہ الحمدللہ تسی جان دے ہو میں کربلا شریف دا جدو ذکر کرنا تے اس ٹائم جدو شہادتاں دا بھی ذکر کرنا تو کوشش ہی کرنا روایت وہ بیان کیتی جائے جدے وچ اہل بیت دی عظمت بیان ہوندی ہو. جدو صحابہ دا ذکر کیتا جائے تو روایت ایسی بیان کرو جدے چنہ دی عظمت بیان ہوندی ہو. مختلف روایات دے پیش نظر جدو حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مکان دا محاصرہ کر لیا. مصر تو لوگ آئے سن بلوائی, انہوں نے آ کے آپ دے مکان دا محاصرہ کر لیا. ایک دن, 2 دن, 3 دن, 4 دن, 5 دن, 6, 7, 8, 9, 10 دن نہیں 40 دن تک آپ دا پانی بند کیتا گیا. کربلا شریف دے میدان دے اندر تے 3 دن دا ذکر ہے نا کہ پانی بند رہا.
سی انہاں دا تے ذکر کرنا تے الحمدللہ ساڈا ایمان بھی یہ کرنے بھی آسی تے ڈنکے دی چوٹ تے کرنے ہیں، لیکن دورہ معیار نہیں نہ اختیار کرنا چاہیے، دورنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم یا پھر سنگ ہو جا۔ گرامی قدر حضرات، اوتھے 3 دن پانی بند رہا ہے، ایتھے 40 دن بند رہا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے جدو آپ دی شہادت دا دن سی نا، فرماندے نے میں آپ دے کول گیا تو میں جا کے گفتگو شروع کی تھی نا، تو میں کیا جناب اللہ تعالیٰ تو انہوں اس پریشانی جو نجات دے گا۔ آپ نے فرمایا تو نجات دی گل کرنے ہیں، میں تے اپنے آپ نو قربان ہوندا ویکھنا پیا۔ انہوں نے کہا جناب وہ کیویں؟ آپ نے 2 روایتاں نے بلکہ کئی روایتاں نے اس مقام دیتے مختلف الفاظ دے نال مختلف طرق دے نال یہ روایت موجود ہے۔ آپ نے فرمایا میں آج راتی سرکار نو ویکھیا ہے، سرکار علیہ السلام نے انج ڈول رسی دے نال لمکا کے سرکار نے میرے وال لمکایا ہے، تے میں نے فرمایا عثمان اے ڈول ہی دے وچ پانی ہے، چاہیں تے پانی پی لے، جے چاہیں تے روزہ آ کے ساڑھے نال جنت جی افطار کریں۔ سرکار نے فرمایا پی لے، جے چاہنا تے پی لے، جے تو چاہیں تے روزہ آ کے سویرے ساڑھے نال افطار کریں۔ تے میں تے پائی اپنے آپ نو شہید ہندہ ویکھ چکے ہیں، ویکھ رہے ہیں۔ عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بار تشریف لے آئے، بلوائی انہوں نے آپ دے مکان دا محاصرہ کر لیا۔ ہن توجہ نال سنی، حضرت سیدنا عثمان غنی دے گھر دی رکھوالی کرنے والے جنے کیڑے کیڑے سن، اپنیاں بیگانیاں کتاباں چ بات موجود ہے۔ جدو بلوائیاں نے آ کے آپ دے مکان دا محاصرہ کیتا تے حضرت عثمان غنی نو صحابہ کرام نے کہا جناب اگر تسی اجازت دیو تے اسی بلوائیاں دا مقابلہ کر رہے ہیں، ساڑھے کل فوج موجود ہے۔ حضرت عثمان غنی نے فرمایا میں نہیں چاہتا کہ میری وجہ تو مدینے دیاں گلیاں وچ لوکاں دا خون بہ جائے، میں نہیں یہ پسند کرتا۔ حضور امیر معاویہ وال پیغام بھیجنے اور شام تو فوج بھیج دیں، فرمایا نا میں حضور دے شہر مدینے دا تقدس پامال ہندہ نہیں بیک سکتا۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں مصطفیٰ کریم دے شہر دا تقدس پامال نہیں کرنا چاہتا۔ حضرت سیدنا عثمان غنی اپنے مکان دے اندر تشریف فرمانے، حضرت علی المرتضیٰ نے اپنے لخت جگر سیدنا امام حسن مجتبیٰ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہما آپ دوانوں تلواراں دیتیاں، فرمایا پترو دوویں تلواراں لے کے چلے جاؤ، ابا جان کتھے جانا ہے؟ فرمایا جاؤ اپنے خالو دے دروازے تے جا کے کھڑے ہو جاؤ، اپنے خالو دا جا کے چنگی طریقے نہ دروازے تے پیرا بھی دیو تے آپ دی حفاظت بھی کرو۔ اور اسی اس عثمان غنی دا حیا کرنے ہاں جدے دروازے تے پیرے دار بن کے کھلوتے حضرت امام حسن تے امام حسین نظر آمین، حضرت سیدنا امام حسن مجتبیٰ تے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ اس بندے دی کنی شان ہے جدے بوئے تے تلواراں پھڑ کے کھڑے ہونے والے جنتی نوجوانہ دے سردار کھلوتے ہونگے، دوویں شہزادے کھڑے نے۔ بلوائیاں نے جدوں ویکھیا اسی دروازے وچوں تے جا نہیں سکدے کیونکہ علی دے پتر بوئے اگے کھلوتے ہوئے نے، اسی دروازے چوں جا نہیں سکدے، انہاں پچھلے پاسوں مکانہ تو چھتاں ٹپ دیاں حضرت عثمان غنی دے گھر دی اندر آگے۔ آپ دی رفیقہ حیات حضرت سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ آپ قریب تشریف فرما سن، آپ فرما دینے لوگو جدو حضرت عثمان غنی دی شہادت دا ویلا قریب آیا، فرما دینے انج مصحف یعنی قرآن پاک انج سامنے کھلا ہویا سی، حضرت عثمان غنی قرآن دی تلاوت کر رہے سن۔ میں اپنے آقا دے علم غیب تو قربان جاواں، میرے نبی نے ایک دن فرمایا سی اے میرا غلام عثمان شہید ہو جائے گا، اے میرا غلام عثمان شہید ہو جائے گا۔ یہ غلاموں اے بھی دساں جدوں میرا غلام شہید ہوئے گا ایک کی کر رہا ہوئے گا؟ عرض کی تھی حضور حکم ہوئے، ہر
فرمایا میرے غلاموں جدوں میرا غلام عثمان شہید ہوئے گا اس ٹائم ایک قرآن دی تلاوت کر رہا ہوئے گا ایک قرآن پڑھدا ہوئے گا کہ میرے نبی نے فرمایا غلاموں اے بھی دس دیاں جدوں ایک قرآن پڑھدا ہوئے گا قرآن دے سامنے کھلا ہوئے گا کہ کیڑے قرآن دے لفظاں اتے عثمان دے خون دے قطرے ڈگن گے عرض کیتی حضور حکم ہوئے میرے نبی نے فرمایا غلاموں ایک قرآن سامنے کھلے آئے گا جدو عثمان نو قتل کیتا جائے گا فرمایا عثمان دے خون دے قطرے قرآن دی اس آیت تے ڈگن گے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نو جدو شہید کیتا گیا حضرت نائلہ فرمانیاں نے ایک پلوائی نے جدو آکے اگے تلوار دا وار کیتا فرمانیاں نے میں دوڑ کے اگے ہو کے تلوار دا جدو وار روکنا چاہے فرمانیاں نے تلوار میرے ہاتھ دے اتے لگی میریاں انگلیاں کٹ گئیاں دوسرے پلوائی نے اگے ہو کے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نو شہید کر دیتا جدو شہید کیتا تے پلوائی گھروں نس گئے حضرت نائلہ نے مکان دے چھتے کھڑیاں ہو کے آواز دیتی او لوگو او مدینے دے لوگو امیر المومنین شہید کر دیتے گئے 40 دنوں تو بعد امیر المومنین سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو شہید کر دیتا گیا جدو آپ دی شہادت واقعہ ہو گئی کتب تواریخ اور سیر والے کہنے نے ہر مند نے جدو رات دا ٹائم ہویا مختلف روایات نے کتنے دنوں تو بعد آپ دا جنازہ آیا المختصر سب اس بات تے اتفاق کر دینے کہ آپ دا جنازہ رات دا ٹائم ہویا رات دا ٹائم جدو آپ نو چار پائی تے اٹھا کے جدو جنت البقیع وچ لے کے جانے سن چونکہ پلوائیاں دی تعداد بڑی زیادہ سی جدو آپ شہید ہو گئے جب پلوائی آپ دے مکان تو سائڈ تے چلے گئے صحابہ کرام کہنے نے جدو اسی آپ دا جنازہ چک کے لے گئے تے سانو انج محسوس ہویا کہ جی میں ساڑھے پیچھے کو لشکر آ رہا ہے کسے دے چلنے دی آواز آئی صحابہ کہندے نے اسی پریشان ہو گئے کہ کدھرے بلوائی تے نہیں آگئے کدھرے حضرت عثمان دے جسم دا مسئلہ نہ کر چھڑن آپ دے جسم دے آزاد ٹکڑے نہ کر دیں کہندے نے جدوں اسی پریشان ہوئے ہیں اسا پیچھے نظر ماریے سانو بندہ تے نظر نہیں آیا البتہ آواز آئی او مصطفیٰ دے غلاموں اے ڈرن دی گل کوئی نہیں اے بندے نہیں آسمانہ تو فرشتے آئے نے جڑے عثمان دا جنازہ پڑھ کے جان گے آسمان تو فرشتے آئے نے جڑے عثمان غنی دا جنازہ پڑھن گے میرے نبی نے خود فرمایا سی میرا عثمان میرا غلام